حضرات اسے ویلے عبد القادر آگے فرمایا بیلیا اور مثل پڑھا میں قلم پھیرا وہ مرید ہوئے تے تیرے ورگائے ہوئے بیڑی نے ڈولے کھانے شروع کر دیتے حضرات نے وقار توجہ کرو بغداد والمو کر کے اندر اے پیر میران منو ڈیاں پیڑاں میری عرض سنی کن تر کے ہو او بیڑا اڑیا میرا وچ کھپران دے جتھے مچ نہیں بیندے او ڈر دے ہو او پیر جلالی او کتب ربانی میری مدد کری جٹ کر کے ہو جلان دے مرشد میرا باہو جلان تے مرشد میرا باہو او کنڈی لگ دے تر کے ہو لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير قاری صاحب پریشان ہو گئے انہاں کہا جناب میں تے پہلے دن پڑھان واسطے بچے نو انہاں دے گھر آیا تے پہلے دن میں پڑھانا شروع کیتا ہے تے بچہ 15واں سپارہ پیا پڑھ دے حضرات دی وقار پریشان قاری صاحب تے بچے کولوں پوچھتے ہیں کیویں دا بچہ ہے تو 15واں سپارہ پڑھنا شروع کر دیتا ہے غوث پاک فرماندے جناب میں اپنی ماں دے پیٹ وچ ساں میری ماں ایک کام کر دیاں 14 سپاریاں دی تلاوت کر دی رہی ہے او میں یاد ہو گئے نے 15واں پڑھاؤ ولایت دمانا قرب تے نزدیکی والا فولی اللہ تعالی ان یکون فی غایت القرب من اللہ تعالی فرمایا جدوں بندہ اللہ تعالی دے بہت زیادہ نیڑے ہو جائے اللہ انہوں مرتبہ ولایت عطا فرما دیں یعنی اس گل تو سانو پتہ چل گیا امام راضی دی گل تو پتہ چل گیا پر ایویں تمیاں تے بہن نہ بندہ ولی نہیں بندا لٹاں رکھن نال بندہ ولی نہیں بندا کڑے پان نال بندہ ولی نہیں بندا بھنگ دا دورہ پی کے یا علی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں انج دے نعرے لان والا ولی نہیں بندا ولی او بندا جڑا اللہ دا راتاں جاگ کے قرب حاصل کرے والذین یبیتون لربہم سجدا و قیاما اللہ فرماندا ہے مینوں پسند بھی اوہی نے جنہ دیاں راتاں انج گزر دیاں کدی رکوع دی حالت وچ کدی قیام دی حالت وچ کدی سجود دی حالت وچ اور اگلی گل امام راضی نے بڑی پیاری فرمائی فرمایا لِأَنَّ الْقُرْبَ لَا يَحْصِلُ إِلَّا مِنَ الْجَانِبَيْنِ فرمایا انی دیر تک قرب حاصل نہیں ہوتا جنی دیر تک کھچ دعا پاسے ہونا ہوئے ایتھے دنیا تے بہت سارے لوگ ایسے جیڑے ایتھے بہ کے بڑا اللہ اللہ کرنے اللہ دا نزدیک ہونے دا کوئی مقام نہیں اے ذہن وچ رکھ لو لوکاں نو وکھان واسطے بڑا اللہ اللہ کر دین ریاکاری نال اللہ اللہ کرنا اور لوکاں دے سامنے اپنے آپ نو شو کرانا کہ میں اللہ دا بڑا نیک بندہ وہ دی اللہ دے نزدیک وہ دا کوئی مقام نہیں امام راضی فرماندے لِأَنَّ الْقُرْبَ لَا يَحْصِلُ إِلَّا مِنَ الْجَانِبَيْنِ کھچ دعا پاسے ہونی چاہیے پیار دعا پاسے ہوئے محبت دعا پاسے ہوئے ایک پاسے نہیں اور محبت دی دلیل کی بیان کی تھی انہوں نے کہا سری سکتی رحمت اللہ علیہ اپنے وقت دے بڑے دور دے پائے دے اولیاء کرام چاپ دا شمار ہے سری سکتی رحمت اللہ علیہ آپ فرماندے میں منڈی چلا گیا منڈی کیڑی پیڈاں بکریاں دی نہیں مجھاں گاواں دی نہیں عورتاں دی منڈی ادو عورتاں دیاں منڈیاں لگ دیاں سن تے فرماندے میں منڈی چلا گیا تو خوبصورت لونڈیاں خریدیاں جا رہی ہیں تے ویچیاں جا رہی ہیں فرماندے میں ویکھ کے حیران رہ گیا کہ لوکی انی قیمت لا کے خوبصورت ترین عورتاں خرید رہے ہیں فرماندے نے میں ویکھیا کہ ایسی زنانی جدا رنگ سیاہ کالا اکھاں اندر تے پروٹے باہر بد صورت زنانی تے میرے ذہن وچ سوچ آئی انہوں بھی بھلا کسے خریدنا ہے ایدہ بھی کسے مول لانا ہے اے گل ذہن وچ رکھو مسلمانوں جدوں کسے نو گرانا ہوئے نا پھر سکے پرا بھی
کھوٹیاں سکیاں دے مل ویچ چھڑ دے. تانوں سمجھ نہیں آئی میں کیڑی گل کی. یوسف دا مرتبہ لوکاں دے سامنے سی, لوکاں نو پتہ سی یوسف کون ہے, لیکن یوسف دا مرتبہ تے مقام گران واسطے سکے پر آ یوسف نو کھوٹیاں سکاں دے بال بیچ رہے ہیں, او دے عوض بیچ رہے ہیں. اے نہیں ویکھ رہے دا مقام کی ہے, دی شان کی ہے. لیکن علماء فرماندے نے کاش کدی حضرت یعقوب علیہ السلام اپنے پتر دی قیمت لاندے تے زلیخا خرید دی, پھر پتہ لگتا یوسف کون ہے. ہاں فرماندے جے قیمت یعقوب کریں دے, او جے قیمت یعقوب کریں دے تے مل زلیخا لیندی, او جان دیندی ایک دید دے بدلے, او جان دیندی ایک دید دے بدلے تے پھر بھی قبول نہ پیندی. میاں صاحب پتہ کی فرماندے نے؟ فرماندے نے یعقوب علیہ السلام آندے زلیخا کنے وچ پتر خریدیں گی یوسف میرا, کنے وچ خریدیں گی؟ تے زلیخا کہندی ہے ایک ایک دید دے بدلے میں اپنی جان دینی ہے, یوسف میں دے دے. تے حضرت یعقوب علیہ السلام پتر نو پران کر کے آکھن نا نہیں زلیخا, میرے یوسف دے جلوے ایڈے سوکھے نہیں وکدے. تانوں سمجھ نہیں آئی میں کی آکھیا؟ او چمگادڑ نو کوئی پوچھے چام چڑک نو تو کدی دنے نہیں نکلی, رات نو نکلنی ہے. وہ کہندے مینوں سورج دی روشنی چنگی نہیں لگدی. انہیں کیا پاگلے اے تیری آنکھی ویکھن والی نہیں, سورج تے سورج ہے, اللہ تینوں ویکھن والی آنکھی نہیں دیتی. میاں صاحب فرماندے چام چلی دے اور نخرے یارو تے سورج بہت کلونا, او چام چلی دے نخرے یارو تے سورج بہت کلونا, او بے قدرے نو یوسف مصری, او بے قدرے نو یوسف مصری تے کیوں کر لگے سونا. بہت اچھا چل رہا ہے, صرف آواز بتا دیو تے ڈیلے تھوڑی جی کر دیو. بے قدرے بندے نو کوئی پتہ نہیں, یہ قدر والے جان دے. ہاں فرماندے نے میں سوچیا ہے دا کسے مول لانا کہ نہیں, ہو سکتا ہے کہ تے احساس کم تری دا شکار نہ ہوئے. ہاں فرماندے نے میں جا کے دا مول لایا, انہاں تھوڑے جے پیسے لے, میں بی بی خرید کے گھر لے کے آ گیا. فرماندے سوچ آ گئی اے دیکھو کام تے کوئی لینا نہیں, اپنی مردی نال کام کرے تے ٹھیک ہے, میری طرف اینو کوئی بندش کوئی نہیں. فرماندے اپنے بستر تے جا کے لیٹ گئی, میں اپنے بستر تے جا کے لیٹ گیا. پچھلی رات آ گئی, وہ لوگوں اپنے بستر تو اٹھ کے نلکے تے جا کے انہیں وضو کیتا, وضو کر کے اپنی چار پائی تے آ گئی. آ کے نفل پڑے تے ہاتھ چکے عرض کر دیے مولا جنہ تینوں میرے نال پیار اس پیار دا واسطہ ہی فلاں علاقے دا قحط دور کر دے. اللہ جنہ تینوں میرے نال پیار اس پیار دا واسطہ ہی فلاں بندے دی مشکل آسان کر دے. بابا جی کہنے میں کول چلا گیا, جا کے آکھیا بی بی اے دعا کہ میں پئی منگنی ہے, تینوں کی پتہ ہوئے تیرا اللہ تیرے نال پیار کردہ کہ نہیں کردہ؟ انہیں کہا سری سکتی منوں یقین ہے اللہ میرے نال بڑا پیار کردہ ہے. انہیں کہا دلیل کی ہے؟ انہیں کہا رب دے پیار دی سب تو بڑی دلیل ہے رب کائنات نے ایس ویلے منوں جگا کے اپنی یاد والے پاسے لایا ہویا. سب تو وڈی دے پیار دی دلیل اللہ مینوں ایس ویلے جگا کے اپنی یاد والے پاسے لایا. یہ توفیق تینوں بھی تے مل سکتی سی نا,
پر یہ توفیق تینوں نہیں ملی، اللہ منوں دیتی۔ تو یہ وہ لوگ ہیں جن کی یہاں بھی بڑی قدر ہوتی ہے اور وہاں بھی بڑی قدر ہوتی ہے۔ یہ قدر والے لوگ ہیں، توجہ ہے تھوڑی، یہ قدر والے لوگ ہیں۔ اور اللہ فرماندا ہے وہ لوگ نے جنہوں نے کسی شاید دا کوئی ڈر نہیں۔ اج ساڈے کو روٹی مک، راشن ختم ہو جائے، پیسے مک جان تے پریشان، پریشانیاں آ جان، تنگیاں آ جان تے شکوے۔ فرمایا جڑے میرے بندے نے کچھ بھی ہو جائے، لا خوف علیہم ولا ہم یحزنون، انہوں نے دنیا داری دیا چیزاں نال غرض ہی کوئی نہیں۔ توجہ ہے نا، یہ جڑے کہندے نا بابے شاہی کوئی نہیں، انہوں نے بابیاں دی حالت ہی کسے نہیں دسی۔ اللہ تعالیٰ پہلا بابیاں دی شان بیان کر رہا ہے تو پھر بابیاں دی کنڈیشن بیان کر رہا ہے۔ پہلا کہہ رہا ہے جڑے میرے بندے انہوں نے کسے شاید دا ڈر نہیں، کسے شاید دا غم نہیں، تے بعد ایک فرماندا ہے ہونا دی نشانی ہے وے الذین آمنوا وکانوا یتقون، وہ ایمان والے تے متقی پرہیزگار ہوندے۔ پہلے شان بیان کیتی گئی ہے، بعد وچ انہاں دی حالت بیان کیتی گئی، ہونے کیویں دے چاہیے، انہاں دی نشانی کی ہے، اللہ نشانی بعد ہی دسی ہے، انہاں دی شان پہلا بیان کیتی۔ اے گل ذہن وچ رکھو، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو، جڑا اللہ تعالیٰ دا نیک بندہ ہوندا ہے، اللہ دا قرب حاصل کردا ہے نا، حدیث قدسی حضور فرماندے ہیں، اللہ فرماندا میں او دے ہاتھ بن جانا، میں او دی زبان بن جانا، میں او دیاں اکھاں بن جانا، میں او دے پیر بن جانا۔ وہ جیڑا کم کردا ہے میری رضا دے مطابق کردا ہے، او دا کوئی عمل میری رضا تو خالی نہیں ہوتا۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور، فرمایا جڑے میرے دوست نے نا، میں انہوں نے ظلمتاں وچوں کڈ کے تے نور والے پاسے لے کے آ جانا۔ ہے توجہ، یہ اللہ دا قرآن کہہ رہے، اللہ دا ولی، اللہ تعالیٰ اپنے بندے نو ظلمتاں وچوں کڈ کے تے روشنیاں والے پاسے، نور والے پاسے لے کے آوندا۔ اور پھر فرمایا جڑے لوگ یہ کہندے نا ولی کون ہے، ولی کیا ہے، فرمایا انما ولیکم اللہ، او ولیاں دا انکار کرنے والے ہو، اللہ تہاڈا ولی ہے، ورسولہ، او دا رسول تہاڈا ولی ہے، والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون، فرمایا وہ لوگ جڑے ایمان لے کے آئے پھر نماز ادا کر دین، زکات ادا کر دین، پھر رکوع کر دین، رکوع کرن والے نال اے تے مراد ہونے جنہاں دے ہتھاں وچ اسی اپنے ہاتھ دے رہے۔ اللہ فرماندا اے بھی تواڈے ولی نے۔ تو ساڈا مسلک کی ہے، اللہ دا قرآن یا سونے مصطفیٰ دا سونا فرمان۔ اور جس ہستی دی گل میں کرن لگا اس ہستی دا نام ہے حضرت عبد القادر جیلانی، قندیل نورانی، میرا محی الدین عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، حضور غوث الثقلین۔ ماں دی گود وچ نے تے پنڈ والے لوکی، محلے والے لوکی آ گئے جی روزہ ہے کہ نہیں، میں شریعت دی پابندی لگا دسن، ہن تے جوان بندے بھی سارے سامنے کھاندے پیندے نے روزیاں چ، کسے نوں کوئی روزیاں دی عزت تے ادب احترام نہیں، تعظیم نہیں۔ اے او ککھ دا ولی ہے جڑا ماں دی گود وچ تے لوکی آوندے نے پوچھن واسطے روزہ ہے کہ نہیں، روزہ ہے کہ نہیں۔ بی بی ام الخیر فرماندیاں نے میرے پتر نے ساری ٹائم اکو واری دودھ پیتا، دوبارہ دودھ نہیں پیتا، لوکاں کہ آج روزہ ہے۔ جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ، جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام۔ کہ حضور غوث الثقلین رضی اللہ تعالیٰ سر الاسرار دے اندر لکھ دیں کہ قاری صاحب نو آئر کر لیا غوث پاک نو پڑھان واسطے، بچے چھوٹے ہوں نا تے بعض اوقات مسیتے نہیں کل دے، اسی آنے چلو قاری صاحب کو، قاری صاحب نو قاری صاحب لینے بلا لی، قاری صاحب آ گئے،
پہلے دن قاری صاحب نے پڑھا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. ہے توجہ؟ تے غوث پاک بھی پڑھ دینا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. قاری صاحب پریشان ہو گئے. انہاں کہا جناب میں تے پہلے دن پڑھان واسطے بچے نو انہاں دے گھر آیا تے پہلے دن میں پڑھانا شروع کیتا ہے تے بچہ 15واں سپارہ پیا پڑھدا ہے. حضرات دی وقار پریشان قاری صاحب تے بچے کولوں پوچھدے نے کیویں دا بچہ ہے تو 15واں سپارہ پڑھنا شروع کر دیتا ہے. غوث پاک فرماندے جناب میں اپنی ماں دے پیٹ وچ ساں, میری ماں ایک کام کردیاں 14 سپاریاں دی تلاوت کردی رہی ہے, او مینوں یاد ہو گئے نے 15واں پڑھاؤ. کون نے؟ مادر زاد ولی جنہوں کوکھ دا ولی آندے. اور پھر حضور غوث الثقلین رضی اللہ تعالیٰ نے جدو مدرسے پڑھنے واسطے جاندے رہے نا, اللہ تعالیٰ نے 2 فرشتیاں دی ڈیوٹی لگائی ہوئی سی آپ دے نال. تے جدو مدرسے داخل ہوندے سن نا آواز ہوندی سی خبردار رستہ دے دیو وقت دا غوث آ رہے, وقت دا غوث آ رہا. اور حضور عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ نے جنہیں ساری زندگی دین پڑھیا تے ساری زندگی دین پڑھایا. یہ بڑے وڈے محدث نے, بڑے وڈے مفکر نے, شیخ الحدیث نے جنہیں ساری زندگی دین پڑھایا تو دین کو زندہ کرنے والے محی الدین جن کا لقب محی الدین ہے. اے او شہزادہ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے میں جنگل ویچ تحصیل علم واسطے گیا, میں گزرتا پیا ایک بزرگ تے ضعیف تے نہیں فادویں کہندے عبدالقادر سہارا دے کے کھڑیاں کر. فرماتے میں سہارا دے کے کھڑیاں کیتا ہے, وہ خوبصورت جوان بن گیا. میں پریشان ہویا اے پہلا تے ضعیف سے بڑھا سے وڈیرا سے ہن جوان ہو کے طاقتور ہو گئے ہیں, وجہ کی ہے تو کون ہے؟ وہ بول کے کہنے لگا عبدالقادر میں تیرے نانے دا دین کمزور ہو چکیا سا, آج پھر تو سہارا دے کے مینوں تو زندہ کر چھڑیا. فرماندے نے لوگو میں بغداد داخل ہویا, جڑے بازار جڑی گلی تھنے گزر دریا اے ہوئی آواز آؤندی رہی محی الدین آ رہا ہے, ارے دین کو زندہ کرنے والا آ گیا ہے. ساڈے پیرو نے جڑے دین نو زندہ کرنے والے, دین پمال کرنے والے نہیں. ان اولیاءہ الا المتقون, ولی ہوئے جڑا پرہیزگار ہوئے, متقی ہوئے, اللہ کو ڈرن والا ہو. شیطان پتہ کی کردا جدوں کسے ولی نو شیطان بہکان دی کوشش کردا نا, ہر پاسوں بہکاوا, او دے وڑ وچ نہیں آوندا, پھر وہ دے لاگے خوشامدی بندے بٹھا دیندا جڑے دی خوشامد کر دین. واہ بھائی پیر صاحب نے انج کیتا تے انج ہو گیا, تعویذ دتا تے او ہو گیا, فلانے تھاں تے پیر صاحب نے اے آکھیا تے او ہو گیا. او نہ وچوں کسے ایک دی گل تے بھی پیر نے اندروں لبیک کہہ دتا نا بھی ٹھیک آندا, سمجھو ساری گئی. تے اج کل بہت زیادہ ہو رہے. پیر صاحب ایک مرید نو کھڑیاں کر کے آندے بندیاں نو دس کی ہویا سی تیرے, وہ آندا جی میں انج ساں تے میرے انج ہویا سی, تے سرکار نے نظر فرمائی تے انج ہو گیا. ایک کھ نہیں پتہ میاں صاحب کی فرماندے, آپ فرماندے نے کر کر داری اور راتی روندے تے نیند اکھاں تھی توندے, او فجری اوگن ہارس دیمن تے سب تھی نیویں ہوندے. اللہ دا ولی اپنی بڑائی بیان نہیں کردا,
وہ اپنے آپ کو مٹان دی کوشش کرتا ہے. حضور غوث اعظم فرماندے میں عبادت کر رہے ہیں, آسمانہ تے بدلی پھٹی تے آواز آئی, بس کر عبد القادر اساں تیری عبادت نو قبول کر لے. حضور عبد القادر فرماندے نے میں سوچن لگ پیا بھئی نبی پاک اللہ دے محبوب نے, نبی پاک نو تے اللہ نہیں آکھیا تو چھڑ دے بس کر اساں تیری عبادت قبول کر لی, تے مینوں کیوں آکھ رہے. حضرات توجہ کرو, سے ویلے زبان تے کلمے آئے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. فرماندے نے بدلی پھٹ گئی, آواز آئی عبد القادر تینوں تیرے علم نے بچا لیا. فرمایا اللہ نا, او میرے علم نہیں بچایا بلکہ اللہ دے فضل نے بچایا. جاندی واری پھر چوٹ مار گیا کہ تینوں تیرے علم نے بچایا, کہ عبد القادر دے دل چاہے واقعی اللہ تعالیٰ نے مینوں علم دیتا سی جی دی وجہ تو میں بچ گیا. فرمایا ہوئے مینوں اللہ دے فضل بچایا, کیونکہ عدل کریں تے او تھر تھر کمبن اچیاں شاناں والے, او فضل کریں تے بخشے جامن او میں ورگے موں کالے. او فضل کریں تے بخشے جامن او میں ورگے موں کالے. حضرات دی وقار غوث پاک نے فرمایا ان جدی علی مریدی قد سمائی علی الارض. فرمایا لوگو میرا ہاتھ میرے مریداں تے انجے جمیں آسمان نے زمین تے سایہ کیتا ہویا ہے. لم یکم مریدی جیدن فانا جیدن, اگر میرا کوئی مرید طاقت نہیں رکھدا انہوں گھبران دی لوڑ نہیں, او میں ہوں دا پیر جو طاقت رکھن والا ہوں. جدا پیر آکھے میرے ورگی طاقت کسے کول نہیں, اس مرید نو گھبران دی کی لوڑ. ہووے مرید, اور مرید دا معنی کی ہے اپنے ارادے کو اپنے شیخ کے ارادے میں فنا کرنے والا. اور پیر کامل کون ہے؟ ایک اکھ دا پلکارا بھی اپنے مرید تو غافل نہ ہوئے. حضور جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ دے دربار لگا, حضور غوث اعظم دا مرید خواب ویکھ رہے, حالانکہ حضور جنید بغدادی دا دور غوث پاک تو پہلے دا, اور ایک قادری سلسلہ پہلے جنیدیہ سلسلہ سی, ایک قادری سلسلہ عبد القادر پاک تو بعد چایا. حضور جنید بغدادی دی کچہری لگی ہے تو مرید بیٹھے نے, اے بھی بیٹھا ہے حضور غوث پاک دا مرید. آواز آئی انہوں کہ اپنی اپنی مثلاں دے دیو, انہاں تے ماضی دی قلم پھیر دے. آپ نے فرمایا بیلیو اپنی اپنی مثلاں پیش کرو, میں ماضی دی قلم پھیراں, اور رب کائنات نے تھوڑے پچھلے گناہ معاف کر چھڑے نے. حضرات سارے مثلاں دتیاں, عبد القادر پاک دے مرید دیواری آ گئی. فرمایا بیلیا اورا پھڑا مثل, میں قلم پھیراں. آندہ جناب ایک سوال دا جواب تے دے دیو. میں جناب تانوں مثل تے دینا, میں میرے سوال دا جواب دیو. حضور جنید فرماندے نے بول. انہوں نے کہا میرے پیر کولوں اللہ نے مقام غوثیت کھولے, جڑا مقام اللہ نے غوثیت دا مقام میرے پیر نو دتا سی اللہ نے کھولے. انہوں نے کہا نہیں, تیرا پیر اج بھی غوث ہے, کل بھی غوث, تیرے پیر دا یہ مقام رہن. مرید کہنے لگا جناب جے میرا پیر غوث ہے پھر مثل تو انہوں کیوں پڑھاواں. بغداد وال منہ کر کے آندا ہے سن فریاد پیران دیا پیرا آنکھ سناواں تینوں پھولنا کاغذ میرے بدیاں والے تے در تو تک نہ مینوں او تیرے جیا مینوں ہو رنا کوئی تے میں جیاں لکھاں تینوں ہو جے میں وچیڑ گناہ نہ ہندے باہو تے توں بخشیندوں ہوئے کینوں حضرات اسے ویلے عبد القادر آگے فرمایا بیلیا اور مثل پڑھا میں قلم پھیرا وہ مرید ہوئے تے تیرے ورگایو. جن نے ایتھے بیٹھیا بھی اپنا ارادہ نہیں رکھے, اپنے پیر دا ارادہ رکھے.
حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک مرید بحری بیڑے وچ بیٹھا. مرید کس کو کہتے ہیں؟ اپنے ارادے کو اپنے شیخ کا ارادہ سمجھے. تے بیڑی نے ڈولے کھانے شروع کر دیتے. حضرات دی وقار توجہ کرو. بغداد وال منہ کر کے آندا اے پیر میرا مینوں ڈاڈیاں پیڑاں میری عرض سنی کن تر کے ہو او بیڑا اڑیا میرا وچ کھپراں دے جتھے مچھ نہیں بیندے او ڈر دے ہو او پیر جلالی او کتب ربانی میری مدد کری جٹ کر کے ہو جنہاں دے مرشد میرا باہو جنہاں تے مرشد میرا باہو او کنڈی لگ دے او تر کے ہو. اس سے بڑے حضور غوث پاک آ گئے. فرمایا مرید ہوئے تو تیرے ورگا ہوئے جڑا کسے وقت بھی اپنے پیر نو بھولدا نہیں. تے ہن ایک اکھ دا پلکارا پیر اپنے مرید نو یاد رکھے. حضور غوث اعظم فرماندے نے مینوں اللہ تعالیٰ نے ایک عہد نامہ عطا فرمایا, اقرار نامہ عطا فرمایا جدی لمبائی تے چوڑائی مشرق و مغرب وچ پھیلی ہوئی, اور او دے اوتے میرے سارے مریداں دے نام لکھے تے تھلے اے بھی لکھیا سارے ہی جنتی نے. نہیں آکھی تو سبحان اللہ. آپ فرماندے جہنم دے درو کے کولوں پوچھیا او تیرے کول کسے میرے مرید دا نام لکھیا کہ نہیں؟ او کہندا جناب رب کائنات نے تواڈے کسے مرید دا نام لکھن دی مینوں اجازت ہی نہیں دتی ہوئی. فرمایا لوکو او جیڑا میرا مرید اونی دیر تک مر نہیں سکدا جتنی دیر اپنے گناہاں دی توبہ نہ کرے. اونی دیر تک میرا مرید مر نہیں سکتا جنی دیر تک اپنے سارے گناہاں دی توبہ نہ کرے. پھر غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھیا حضور اگر کوئی بندہ دعویٰ کرے کہ میں عبد القادر دا مرید ہاں تے نہ وہ تہاڈا مرید ہوے تے نہ تہاڈے حلقے وچ کسی دا مرید ہوے, او دے بارے تہاڈا کی خیال؟ آپ نے فرمایا مینوں یہ غرض نہیں کہ وہ میرا مرید ہے یا میرے حلقے وچ کسی دا مرید. اگر زبان تو اقرار کرے میں غوث پاک دا مرید ہاں اونی دیر تک مر نہیں سکدا جنی دیر تک اپنے گناہاں دی توبہ نہ کرے. اے غوث اعظم سونا ہے او در تو خالی موڑ دا نہیں. غوث اعظم سونا ہے او در تو خالی موڑ دا نہیں. قسم خدا دی او پیر میرا قسم خدا دی او پیر میرا جدی باں پھڑدا پھر چھوڑ دا نہیں. قسم خدا دی ہوئے پیر میرا جدی باں پھڑدا پھر چھوڑ دا نہیں. حضرات دی وقار عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ حضرات دی وقار اپنے مدرسے اندر تشریف فرما لیں. ایک بندہ پریشان آیا, پوچھیا بیلیا پریشان کیوں؟ آندا جناب میرا ابا دنیا تو رخصت ہو گیا ہے تے باپ بڑا پریشان نظر آیا. آپ نے فرمایا بیلیا وہ تیرے ابے نے کدی زندگی میرے مدرسے آ کے مدرسے دا لنگر کھادا ہوئے؟ انہوں نے کہا حضور کدی مدرسے نہیں آیا. انہوں نے کہا کدی مدرسے دا پانی پیتا ہوئے؟ حضور کدی نہیں پیتا. او کدی ایک باری ویسے مدرسے آیا ہوئے؟ انہیں کہا جناب کدی نہیں آیا. فرمایا پھر کدی زندگی میں تیرا باپ میرے مدرسے اگوں لنگے آئے؟ پہلا کی پوچھیا وہ کی کہہ رہے ہیں ابا بڑا پریشان نظر آیا, فوت ہو گیا ابا پریشان نظر آیا. حضور کو دعا فرما فرماندے نے تیرے ابے نے کدی زندگی چ میرے مدرسے چ آ کے کدی لنگر کھادا ہوئے؟ انہوں نے کہا حضور نہیں وہ کدی نہیں آیا. کدی میرے مدرسے دا پانی پیتا ہوئے؟ حضور نہیں وہ کدی مدرسے آئی نہیں تے پانی کتھوں پیتا ہون؟ فرمایا پھر کدی مدرسے دے اگوں دی لنگیا ہوئے؟ آیا.
انہیں کہا جناب ہوتے کئی مرتبہ گزریا ہوئے گا. فرمایا پھر پریشانی چھڑ دے. وہ بندہ اٹھ کے چلا گیا. لوگو سویرے بارگاہ چایا آتے جناب بڑا خوش نظر آ رہا ہے. آپ نے فرمایا بیلیا کل پریشان سے آج خوش ہیں وجہ کی ہے. آندہ جناب کل ابا پریشان سی آج خواب چایا بڑا خوش ہے. حضور اج میں خواب دیکھی لیکن حضور ایک گل دا جواب دیو. اے جڑا تساں آکھیا سی بھی زندگی چ کدی ایک واری میرے مدرسے دا نے کھانا کھادا ہوئے یا زندگی چ کدی ایک واری میرے مدرسے دا پانی پیتا ہوئے یا کدی میرے مدرسے دے اگوں دی لنگھیا ہوئے, اس گل دی مینوں سمجھ نہیں آئی. میں کہا جی ہاں وہ کئی واری لنگھیا تے تساں کہا جا ہن پھر خیر. ہن عبد القادر پاک دا جواب سناواں. آپ فرماندے نے بیلیا رب کائنات دی قدرتوں حیا ہوندی ہے. او جتھے عبد القادر دے پیر لگ جان اللہ انہاں جگہ وچ بھی شفاواں رکھ دیندا ہے. اے جناب اگر وہ میرے مدرسے اگوں کدے گزریا ہوئے رب کائنات نے اسی وجہ تو بخش چھڈیا وہ عبد القادر دے مدرسے اگوں دی گزر گیا. اس جگہ تے قدم آ گئے جتھے عبد القادر دے قدم لگ دے. بلکہ سر الاسرار دے اندر لکھیا کہ بغداد شریف طاعون دی بیماری بہت پھیل گئی. طاعون دا پھوڑا نکلدا سی تے طاعون دی بیماری نال بندے مر جاندے سی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی اس بارے جڑا طاعون دی بیماری نال مرے ہو قیامت والے دن شہیداں دی صف وچ اٹھایا جائے. طاعون دی بیماری نال بندے مرنے شروع ہو گئے. بندے دوڑے دوڑے عبد القادر پاک کول آئے. ہوں تو آدھے نا بابے شاہ ہی کوئی نہیں. ادو بندے سمجھتے ہیں بابے شاہ نے تاں ہی تو بابیاں کول آ جاندے سن. یہ ہون ہی کسے نو یہ تکلیف ہوندی ہے پہ بابے شاہ کوئی نہیں. یہ گل ذہن وچ رکھ لو. حضور عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ دی بارگاہ چاہے انہاں کہا جناب بغداد وچ طاعون دی بیماری نال بڑے سارے بندے مر گئے. حضور دعا فرماؤ. آپ نے فرمایا بیلیو میرے مدرسے دے باہر کہاں لگا ہویا تے کہاں پٹ کے لے جاؤ مدرسے دا پانی لے جاؤ. جیڑا جیڑا کہاں کھائے گا پانی پیوے گا دوبارہ طاعون دی بیماری نال مرے گا نہیں. لوگ کی کہا لے گئے پانی لے گئے کھاندے رہے پیندے رہے شفا حاصل کردے رہے. کہا مک گیا. بندے آئے انہوں نے کہا حضور کہا مک گیا. تے بندے جڑے بیمار نے بڑے پریشان نے جنہاں نے کھا لیا پانی پی لیا تو خوش ہو گئے پر ٹھیک ہو گئے. تے اجے کچھ بندے ہیں تے کہا مک گیا. فرمایا کہا مک گیا پانی تے نہیں نہ مکے ہے تو جو کہا مک گیا پانی تے نہیں نہ مکے. پانی لے جاؤ. حضرات ان جنہ جنہ پانی پیتا ہے وہ لوگو وہ شفا حاصل کر دے رہے. حضرات دی وقار توجہ کرو. ایک بندہ کہنے لگا جناب ایک ہاتھ ڈنگر کھاندے نے تساں بندیاں نو کھوا چھڑیا. میں ہوئی تے دسنا چاہنا اور رب کائنات نے انہاں نو شفا اس واسطے دتی ہے اس کائے تے عبد القادر دے پیر لگ گئے. اللہ اس کعب وچ بھی شفا رکھ چھڈی. اور یہ گل ذہن وچ رکھو عقل رکھنے والے بندے ہو تسی. یہ مقام ادو ملتا ہے جدو بندہ اللہ دے قریب ہو گئے. توجہ ہے نا. جیڑا بندہ 4 دن کسے بندے کو بہ کے کو تھوڑا جہا تویز کرنا سیکھ جائے تو اپنے آپ سمجھے بھی سب کچھ میں ہی ہاں وہ کچھ نہیں. ذہن وچ رکھو. ولایت تویز دا گیا نا نہیں. اللہ تعالی دے نال قرب حاصل ہونا بندے دا. اور اسی جدوں بھی کسی اللہ دے ولی دی بارگاہ جانے ہیں نا تو خبردار اتھے اے نہیں جا کے آکھنا اللہ پتر دوے حضور دعا کرو اللہ پتر دوے تواڈے کول آئے بابا جی تواڈے دربار تے پتر دے دیو. اساں کدی یہ نہیں آکھیا یا اللہ تیرے ولی دے در تے آیا یہ ساری زندگی تیری عبادت کردا رہا جی یہ سینہ روشن کیتا ہی نہ دے صدقے ساڈا بھی کر جو ہے نا یہ سینہ بھی جی میں تو روشن کیتا ساڈا بھی کر. یا اللہ تعالیٰ دے ولی دی بارگاہ چ جا کے کھلوتے ہوئے تے آکھے ہوئے بابا جی تواڈی بارگاہ چ آیا نظر کرم فرماؤ دل دی دنیا سیدھی کر دے.
دل بڑا پریشان. حضور پیر جماعت علی امیر ملت رحمت اللہ علیہ, یہ میں وہ گل سنا رہا جی کہ میرے نال میری مسجد دے سابق خطیب حضرت علامہ مولانا شیخ الحدیث تاج الدین خالقی صاحب رحمت اللہ علیہ وقت دے بہت بڑے عالم, اور جس مسجد میں جمعہ پڑھا رہے ہیں اس مسجد دے سابق خطیب سن, اور صرف عالم ہی نہیں سن, ولی اللہ سن. انہوں نے مینوں فرمایا 100 تقریباً 125 سال انہوں دی عمر ہوئی جدوں آپ دا وصال ہوا, اور میں انہوں نے دیکھا کہ جنی دیر تک انہوں نے لتاں وچ طاقت کھڑیاں ہو کے تراویحاں پڑھدے رہن, 20 تراویحاں کھڑیاں ہو کے پڑھنیاں, 100 سال عمر. میں اپنی اکھاں نال دیکھا. آپ فرماندے نے کہ میں امیر ملت رحمت اللہ علیہ دی بارگاہ وچ گیا تے جا کے بیٹھے ہیں تے امیر ملت رحمت اللہ علیہ مینوں پوچھدے نے مولوی صاحب ایک مسئلہ تے دسو. ہن امیر ملت محدث علی پوری جدے علم دا توتی بولدا سی, میں کہا جناب ایک مسئلہ تے دسو, پانڈا ہوے تھندا اونوں کتا مار جائے منہ تے پاک کیویں کران گے؟ تے مولوی صاحب کہندے نے میں آکھیا وے پتہ تے مینوں ہے پر ایڈی وڈی بارگاہ چ میں جواب دینا. میں کیا حضور تسی بہتر جان دیو, تسی دس دیو. تے مسکرا پے آندے نے مولوی صاحب مینوں پتہ تانوں پتہ ہے لیکن چلو میں دس دینا. فرماندے نے پانڈا تھندا ہوے نا انہوں کتا منہ لا جائے تے لکھ توندے رو پاک نہیں ہونا جد تک بلدے کولے اگ او دے وچ رکھاں گے, اس اگ نال دی تھندیائی ختم ہوئے گی, اگ دے سیک نال اس برتن دی تھندیائی ختم ہوئے گی, پھر انہوں دھوواں گے پھر وہ پاک ہوئے گا. مولوی صاحب اسی طرح ہی بندے دا دل وہ تھندے پانڈے دی طرح ہے, جو شیطان وچ آ جاندا نا پھر انہوں پاک کرن واسطے ولی دی نظر دا سیک چاہیے, پھر دل پاک ہوندا. میاں صاحب فرماندے ہیں مرد اللہ دے تک کے پانڈا تے پاندے خیر حضوروں, او جیڑے پاک غروروں خالی تے پر کر دے سو نوروں, او جیڑے پاک غروروں خالی تے پر کر دے سو نوروں, تے بال چراغ عشق دا میرا ہاتھ روشن کر دے سینہ, تے دل دے دیوے دی روشنائی تے جاوے بچ زمینہ. جدو اللہ تعالیٰ نور دی اینک لا دیندا ہے سب کوئی نظر آ جانا. اج لوگ کہندے نے جو جی تسی آندے ہو کہ ولی کتے بیٹھا ہے تے مرید نظر آ رہا ہے, یہ تے ہو نہیں سکدا. تسی گڈی دے وچ بیٹھے ہو نا تے ایک شیشہ تواڈے سامنے لگا ہوندا, تسی او دے وچ دھیان مارو گے تانوں پچھلے حالات دسے گا, لگا تواڈے سامنے او دے وچ ویکھو گے تے پچھلا حساب نظر آ رہا پچھوں گڈی دے پیچھے. تسی سوچو گے کہ میں وینا اے دے وچ ہاں, اے دے وچوں مینوں پیچھے دے حالات نظر آ رہے نے, تے اے شیشہ کسی عام انسان نے بنایا ہے تے مصنوعی دھاتاں دا بنیا ہے کہ میں وینا اگے ہاں تے نظر پیچھوں آ رہا ہے. تے ولی اللہ نو تے اللہ اپنے نور دی اینک دتی ہے. کیوں بھائی اللہ دے ولی نو تے اللہ نے اپنے نور دی اینک عطا فرمائی, وہ جتھے بھی ہوئے انجی ویکھدا ہے جویں ہتھیلی ہے جو ہے نا. اس واسطے ایک گل ذہن وچ رکھ لو, جڑے بندے ولیاں دی مخالفت کردے نے فرمایا ومن عاد علی ولیاں فقد اذنتہ بالحرب, فرمایا جیڑا بھی میرے ولیاں واسطے بغض رکھے او دے واسطے میرا اعلان جنگ. اللہ نال کوئی جنگ نہیں کر سکدا. مینوں ایک بندہ کہنے لگا تسی غوث پاک دی نشان بیان کر دی, تسی اللہ نال ملا دیتا ہے, اللہ دے نال ملا دیتا ہے, اللہ تے اللہ ہے تے تسی غوث پاک نو اللہ نال ملا دیتا ہے. بھائیا میں کہا میں کون اللہ نال ملان والا, جدوں اللہ ہی اپنے نال ملاوے اسی وکھرے کرن والے کون.
اور میں تمہیں مثال دے دینا تاکہ تمہیں گل واضح ہو جائے. اے لوہا نا مائے کہ میں ہاتھ چ پڑیا میرا ہاتھ سڑیا نہیں کیونکہ لوہے دا کم ساڑنا نہیں. یہ لوہا ہے یہ کم ساڑنا نہیں لیکن یہ جدو میں اگ وچ رکھاں گا نا تو تھوڑی دیر اگ چ پیار رہے گا. یہ ہاتھ لگے گا ہاتھ سڑ جائے گا. کپڑا لگے گا کپڑا سڑے گا. تسی آکھو گے پہلا نہیں سی ساڑدا. یہ لوہا یہ کم ساڑنا نہیں. ہون کیوں ساڑدا ہے؟ تہاڈی عقل کم کرے گی جدوں دی نسبت جدوں دی اگ نال ہو گئی ہے نا. انہیں کام بھی اگ والے کرنے شروع کر دیتے نے. چلیا ہوندا بندہ ہی ہے جدوں نسبت دے نال ہو جائے پھر کام او دے والے کرنے شروع کر. مینوں ایک بندہ کہنے لگا جی لو جدو ایک کوئی جگہ دا پیر ہے تو چھوٹے موٹے پیراں کول کی لین جاندے ہو غوث داتا بابا خواجہ. میں کہا توں کدی گل کرنا؟ آندا نبی پاک. میں کہا شکر ہے تو پیر ہی مان لیا. آندا جدو ایک کوئی جگہ دا پیر ہے پھر چھوٹے موٹے پیراں کول کی لین جاندے ہو؟ میں کہا تواڈے ابا جی دا کی نام؟ آندا رحیم بخش. تو میں کہا حضرت آدم دے بارے کی خیال؟ آندا وہ بھی ابا جی نے. میں کہا ایڈا بڑا ابا. علم آدم الاسماء کلھا. آدم علیہ السلام نو اللہ نے ساری آسمانہ دیاں شیواں دے نام دسے. مسجود ملائک آدم سارے نبی آدم وچوں ساری مخلوق آدم وچوں جدا ایڈا بڑا ابا ہوئے او رحیم بخش دا نام کیوں لوے؟ آندا جی جد تک میں رحیم بخش دا نام نہ لواں میرا سلسلہ توڑ نہیں جاندا. میں کہا پاگلا جد تک اسی غوث پاک دادا باپا خواجہ دا نام نہ لئیے ساڈا سلسلہ بھی سرکار تک نہیں جاندا. آندا جی تانوں اللہ پتر نہ دوے تسی درباراں تے ٹر جاندے ہو. کتی دے 12 بچے ہوندے نے وہ کدی کسے دربار تے نہیں گئی. میں کہا تو ٹھیک آکھیا جڑی کتی ہوے وہ نہیں جاندی. تسی نہیں سمجھے. کتی درباراں تے نہیں جاندی. کتی درباراں تے جے نہیں جاندی تے دیندی بھی قطور ہی ہے. تے جڑے جاندے نے نا میرے آقا فرما قبور المؤمن الروضۃ من ریاض الجنہ. مومناں دیاں قبراں جنت دے باغاں وچوں باغ ہوندیاں. ہن تسی دسو باغ جانا چاہیے کہ نہیں جانا چاہیے؟ تے جڑے لوگ کہندے نے نہیں جانا چاہیے انہاں نوں اپنے اندر دا محاسبہ کرنا چاہیے. ہاں جڑی گل ہے وہ میں دسنا چاہنا. اعلیٰ حضرت امام اہل سنت نے جیڑی حد ساڑھے تلائی ہے نا وہ میں دسنا چاہنا. فرماندے نے اللہ دے ولی تے مزار تے جاؤ. اللہ دے ولی دے مزار تے جاؤ 3-4 قدم پچھے ہٹ کے پھر دعا منگو. قبر نو چمنا نہیں. ساڑھے لوگ کی کر دیں قبر تے قبر. میں کئیاں عرصاں تے ویکھیا پچھوں نچ دے آن گے تے پیر دے سر پیراں چان کے تے سر رکھ دینے پھر گھنٹہ پے رہنے. اور ہو جاؤ بے غیرت پیر ہے جیڑا جناب پیر اگے کر کے تو اتنے بہ رہا تو وہ لک تے ہاتھ پھیری جا رہا. یہ دین ہے. اہل سنت و جماعت دا ایسے ڈبے پیراں نال کوئی تعلق نہیں. اسی شریعت دی حد نو سمجھنے. اللہ تعالی دے ولیاں نو منن دا بھی کوئی طریقہ ہے. نسبت حقیقت اللہ تعالی ہی دیندا ہے. اسی جدوں بھی کسے ولی دی قبر تے جانے ہاں اسی اس نیک بندے دا وسیلہ پا کے اللہ کو منگنے. اساں کدی یہ نہیں آکھیا بابا توں دے تیرے کو ہی لینا ہے. یہ طریقہ غلط. توجہ ہے تہاڈی؟ یہ طریقہ کی ہے؟ یہ نہیں منگنا. اللہ کو منگنا ہے اس نیک بندے دیاں نیکیاں دا وسیلہ پا کے. ساری زندگی انہیں رب نو راضی کیتا ہے او دیاں نیکیاں دا وسیلہ پا کے او دے کول منگو اللہ تعالیٰ تانوں عطا کرے گا. ہاں ایک گل ذہن وچ رکھو یہ ساڈا عقیدہ ہے کہ ولی اللہ جو ہے وہ اپنی قبر میں زندہ ہوتا ہے. مومن اپنی قبر میں زندہ ہوتا ہے. مجازی طور تے اگر کوئی بندہ کسے ولی دے نال گل کر لیندا نا یا ولی دے دربار تے جا کے گل کر لیندا تو اے بھی غلط نہیں. ایدی میں قرآن تے دلیل پیش کر دینا. نسبت حقیقی کون دیندا ہے؟ اللہ. یہ نسبت مجاز ہے کہ اسی ولی اللہ دے دربار تے جانے. حضرت بی بی مریم کو جبریل آیا انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا. میں تیرے رب دی طرفوں قاصد بن کے آیا اس واسطے کہ تینوں سونا جا پتر دیاں. یہ کون کہہ رہا ہے؟ جبریل. ہن تسی میں دس دیو کہ پتر جبریل دیندا ہے کہ اللہ دیندا ہے؟ ہاں جی. کہ ہن کو بندہ کہے پہ جبریل نو جبریل کو کی اتھارٹی ہے وہ کہے پہ میں دیا
بولو نسبت حقیقت ہے کہ اللہ دندا ہے، لیکن پچھلے لفظاں تے غور کرو، انما انا رسول رب کے، میں تیرے رب دی طرفوں قاصد بن کے آیا کہ تینوں ایک سونا جا پتر دیاں، کلیا مینوں کنے میں؟ اللہ نے، تے توں جا کے کہہ میں دے دینا ہے۔ سمجھ آگئی جی؟ دیندہ رب ہے، لیکن اللہ کہلواندہ نیکاں کولوں ہے۔ نسبت حقیقت ہے کہ اللہ عطا کر دے، نسبت مجاز ہے اللہ کا ولی کہہ دے تو ہو جاتا ہے۔ یہ دوسری مثال سن لو، حضور خواجہ عثمان مروندی رحمت اللہ علیہ جانو لال شہباز کلندر آندے، ان لال شہباز کلندر نا اس تو رکھ چھڑیا ہے عثمان مروندی، عثمان نہیں نہ لینا، حضرت عثمان غنی دے بغض وچ صرف لال شہباز کلندر تے نا انہاں دا کی عثمان مروندی رحمت اللہ، بڑے بڑے شیخ الحدیث اور بڑیاں کتاباں لکھیاں نے مصنف نے، پائے دے اولیاء کرام وچ آپ دا شمار ہے۔ آپ دا ایک فقیر مرید لیٹیا سی تے بادشاہ دا وہ جناب گزر ہویا اتھوں دی تے وزیر نے آن کے ٹھڈا ماریا، ہٹ تینوں نہیں پتا بادشاہ گزر رہا، انہیں ٹھڈے مارے، اٹھیا سدھا اپنے پیر کو جا کے خرکا شرکا ہر شا لا کے تے سٹی آؤ، اے ہو جی فقیری آ پئی ہے، میں نہیں رکھ دا، جس فقیری ٹھڈے پینے نے میں اس فقیر کی کرنا، کاسا بھی سٹ دیتا، کپڑے بھی لا کے آ پے، پیر آکھیا تینوں ہویا کی؟ انہیں کہا بادشاہ دے وزیر نے مینوں ٹھڈے مارے نے، پراں ہٹ بادشاہ آ رہا۔ انہاں خواجہ عثمان مروندی رحمت اللہ علیہ اسے بڑے رکا لکھیا بادشاہ نے کہ تیرے وزیر نے میرے مرید نو، میرے فقیر نو ایذا پہنچائی، او آ کے دے کولوں معافی منگے، اگر میرا مرید انہوں معاف کر دے وے تے فابہا، ورنہ تیری حکومت کھو کے کسے اور دے والے کر دیاں گا۔ ہن تسی سوچو حکومت دیندہ کون؟ تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر، وہ جسے چاہتا ہے ملک دیتا ہے، جس سے چاہتا ہے ملک چھین لیتا ہے، وہ جسے چاہتا ہے عزت دیتا ہے، جسے چاہتا ہے ذلت دیتا ہے، اس کے ہاتھ میں سب بلائی دیندہ تے اللہ ہے نا۔ عثمان مروندی کو کی اتھارٹی آ کہ میں تیرا ملک کھو کے کسی اور دے والے کر دیں، وہ دی وجہ ہے وہ بھیجن والا اللہ ہے، اللہ انہوں طاقت دیتی، تو جو کہیں گا میں کر دینا، کیونکہ انہوں اللہ نو راضی کیتا ہے، اللہ انہوں نو راضی کر دے۔ اور میرے آقا دا فرمان ہے جو اللہ کا نیک بندہ ہے اگر دنیا میں کسی بات کے لیے قسم اٹھا لے اللہ اس کی بات کو رد نہیں کرتا، جو کہہ دیتا ہے وہ ہو جاتا ہے۔ حضور فرمایا الفقر فقری والفقر منی، فقر میرا فقر ہے اور فقر مجھ سے ہے۔ جیڑا نبی تے علی نو منن والا نہیں، وہ کو فقیری آ ہی نہیں سکتی، ایتھے جھکن والا جڑا نہیں نا وہ کو فقیری نہیں آ سکتی۔ اور یہ گل ذہن وچ رکھ لو، جیڑا اہل سنہ و جماعت دے طریقے تو ہٹ گیا ہے، وہ دے کول بھی ولایت نہیں آ سکتی۔ یہ گل ذہن وچ رکھ، وہ دی وجہ کیونکہ حضور دا فرمان ما انا علیہ و اصحابی، جو میرے اور میرے صحابہ کے طریقے پر چلے گا وہ ناجی ہے، تو جو ناجی ہے مقام بھی اسی کو ملے گا، نجات والے کو مقام ملے گا۔ اس واسطے جیڑا بندہ، بلکہ اسی تے میں تے گل کرنا سنی ہوندا ہی سور والا ہے، ساڈی نبیاں نال بھی سورے، ساڈی صحابہ نال بھی سورے، ساڈی اہل بیت نال بھی سورے، ساڈی ولیاں نال بھی سورے، یہ سنی ہوندا ہی سور والا ہے۔ اور اسی سارے دا ادب تے حیا کرنے، اسی کسے نو غلط نہیں آکھدے، سارے دا حیا کرنے۔ لیکن یہ گل ذہن وچ رکھ لو سنیو، جس پیر دی تسی 11ویں دواندے ہو نا، اللہ دی قسم بڑا بڑا پیر ہے، بڑا بڑا پیر ہے۔ آپ ہزاراں دی تعداد وچ مجمع ہوندا سی نا، تے آپ بیان کردے سن تے سپیکر بھی نہیں سی ہوندا، تے ہولی جی آواز نال ہی بولدے سن، تے ہر بندے دے کان وچ اونی آواز جاندی ہے جننے پہلے بندے تے جا رہی، اونی آخری بندے دے کان، اور کئی جنازے اٹھ جاندے سن مجمع وچوں، ایسا رکت انگیز بیان ہوندا سی۔ وجہ کی ہے وہ ایسے ولی تھے جو اللہ کو بھی راضی کرتے تھے، اس کے رسول کو بھی راضی کرتے تھے۔
وہ کوئی کام ایسا کرتے ہی نہیں سن جہاں شریعت کے خلاف ہوئے تے ہون ساڈے یہو جے نے کئی بہت سارے ایسے نے جنہوں نے بیعت ہی اتنے کی جنہیں کدی نماز ویکھی نہیں کدی مسجد کا ہی نہیں پتا رمضان شریف دے روزیاں دا نہیں پتا رمضان شریف دے وچ سگٹاں پین گے تے مریداں نوں کہن گے بخشے ہو کوئی گل نہیں خیر ہے لا صلاۃ الا بحضور القلب اس کی نماز نہیں ہوتی جس کا دل حضوری والا نہیں تو پھر پڑھن دی کی لوڑ ہے یہ قائم کرن دا مطلب پڑھنا نہیں قائم کرن دا مطلب ہے دلوں پڑھو انج دیاں گلاں کرن گے پر جدوں آپ پڑھنی نہیں تو مریداں نوں بھی ہٹا چھڑنا مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے ایسے پیر دی بیعت ہوندی نہیں جڑا بے نمازی ہے جڑا دین تو لتھا ہویا ہے وہ دی نماز نہیں جڑا 17 دن نہاوے ہی نہ 15 بندے پچھوں لٹاں چکن والے تو لوگ آخر جی وقت دا کلندر ہے حیرانگی والی گل ہے الطہور شطر الایمان صفائی نصف ایمان ہے جنوں پتہ ہی نہیں نہان دھون دا وہ مقام ولایت تے کیویں فائز ہو سکدا جہدے کولوں گوڈے بو ہوندی ہوے تو میں نہیں آج تک سمجھا کہ ایک ایسی ولایت ہے حضرات میں صرف ایک گل عرض کرنا چاہنا جنہاں دا ذکر اسی کر رہے ہیں نا یہ سنت و شریعت دی پابندی کران والے تے کرن والے سے اساں مسجد وچ بیٹھ کے اج تو بعد تہیہ کرنا کہ اساں سنت و شریعت دے پابند بننا ہے اپنی مسجداں نو اساں آباد کرنا ہے اسی اگر محافل سجانے ہاں تے بوئے تو چندہ مانگنے جا کے اللہ دی قسم اگر اسی عمل والے بن جائیے تے چندہ ساڈے گھر آ جایا کرے کسے دے بوئے تے جان دی لوڑ ہی نہ پوے اس واسطے اساں اج دل وچ تہیہ کر کے کہ غوث پاک دے ذکر دا صدقہ اساں اج تو بعد تہیہ کرنا ہے اساں 5 وقت نماز پڑھنی ہے تے کوشش کرنی ہے با جماعت پڑھیے اگر جماعت تو رہ بھی جائیے تے نماز نہ چھٹے پڑھنی ضرور ہے کہو جی انشاءاللہ اللہ تعالیٰ سب نو عمل دی توفیق عطا فرمائے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا غیر جب فرشتہ اجل سننے کا تعارف پوچھے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا ہے بتا جب فرشتہ اجل سننے کا تعارف پوچھے یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتا آخر دعوایا ان الحمدللہ